السلام علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اج دی چنگی گل، اگر تسی دنیا دے وچ اگے ودھنا چاہندے ہو تے گونگے تے بہرے بن جاؤ۔ لوکاں دیاں گلاں نہ سنو۔ لوکی تہانوں ہمیشہ مایوس کردے نیں۔ لوکی نہیں چاہندے کہ تسی جیہڑا نا اوہ اگے ودھو۔ اس واسطے لوکاں دیاں گلاں تے نہ آؤ تے اللہ تے یقین رکھو تے کوشش کرو تے محنت کرو۔ محنت جیہڑی ہے اوہ کدی وی رائیگاں نہیں جاندی۔ اس واسطے تسی اپنی جیہڑی ہے نا کوشش جاری رکھو تے اگوں تسی جیہڑا نا اوہ اللہ تے چھڈ دیو۔ تسی کوشش کرو گے تے اللہ تعالیٰ تہانوں ضرور کامیاب کرے گا۔ اس واسطے لوکاں دیاں گلاں تے لگ کے تے اپنے مقصد توں پچھے نہ ہٹو۔ جیہڑا تہاڈا مقصد ہے، اوہدے تسی محنت ضرور کرو۔ اگر تہانوں ایہہ میری گلاں چنگیاں لگیاں ہون تے ایہنوں شیئر، لائک ضرور کرو۔ شکریہ۔